الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أفضل الأنبياء والمرسلين وعلى آله الطيبين الطاهرين وصحبه أجمعين أما بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يؤذون الله ورسوله لعنهم الله في الدنيا والآخرة صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى في شان حبيبي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. اونچی آواز نہ درود شریف پڑھو. الصلاۃ والسلام مصطفیٰ والے مرتضیٰ والے میرے وارث نے کربلا والے. لفظ بڑے آسان ہیں، اگر مل کے کہہ لو گے تو رونق مزید دوبالا ہو جائے گی. جتنے احباب آپ تشریف فرماؤ یقیناً امام حسین پاک دی عقیدت لے کے بیٹھے ہو تے کربلا والیاں دی حب لے کے بیٹھے ہو تے کربلا والیاں دی حب وچ پڑھنا ہے. مصطفیٰ والے مرتضیٰ والے میرے وارث نے کربلا والے بولو میرے وارث نے کربلا والے میرے وارث نے کربلا والے. جگتے کوئی نہیں سخی اینا ورگا. جنہ ہاتھ بلند کہتے ہیں اللہ توڑے بختہ نو بلند فرمائے. جگتے کوئی نہیں سخی اینا ورگا اے ہو سیدی نے بس عطا والے میرے وارث کر آلے میرے وارث نے کربلا والے. آل دا ذکر کر کے تر گئے نے آل دا ذکر کر کے تر گئے نے میرے ورگے کئی خطا والے میرے وارث نے کربلا والے بولو نا میرے وارث نے کربلا والے. جملہ سنیو.
بی بی زہرا دا صدے کا منگنا بی بی زہرا دا صدے کا منگنا ہاتھ میں چکنا جدوں دعا والے ہاتھ میں چکنا جدوں دعا والے میرے وارث نے کربلا والے میرے وارث نے کربلا والے لکھے عباس نے اور تے لکھے عباس نے اور دے جن مضمون سر وفا والے جن مضمون سر وفا والے میرے وارث ہاں میرے وارث نے کر والے میرے وارث نے کربلا والے آل دی حبینا نو سجدیے جڑا بندہ سمجھ گیا انشاءاللہ چپ نہیں رہ سکے گا آل دی حبینا نو سجدیے ہون بلدے جڑے صحاب والے میرے وارث نے کربلا میرے وارث نے کربلا والے مصطفیٰ والے مرتضیٰ والے میرے وارث نے کربلا والے میرے وارث نے کربلا مٹھا تاں پہ پڑھنا تواڈی آواز میرے کنہ تک آ جائے میرے وارث نے کربلا اچھا پائنتن پاک دا صدقہ پنجا دا فیض لے کے اپنا پنجا اٹھا کے کہنا ہے میرے وارث نے کربلا لے میرے وارث نے کربلا والے میرے وارث نے کربلا والے وارث نے میرے وارث نے کربلا والے آخری دفعہ سینے دا دور لا کے میرے کربلا والے میرے وارث نے کربلا والے اللہ اللہ تعالیٰ دی حمد و ثناء و بعد لا محدود درود پاک صاحب لولاک فخر موجودات باعث تخلیق کائنات جانے کائنات بلکہ جانے جہان کائنات سید الانبیاء شافی روز جزا مالک ہرد و سرا
سرور انبیاء تاجدار ختم نبوت وما ارسلناک الا رحمت للعالمین دے مصداق تتمہ انبیاء سند الانبیاء خطیب الانبیاء امام الانبیاء مصدق الانبیاء بابا سیدہ فاطمہ الزہرا برہان خدا حبیب کبریا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وصحابہ وزواجہ وبارک وسلم دی بارگاہ عالیہ درود و سلام دا نظرانہ عقیدت الفت و محبت پیش کرنے تو بعد اللہ رب العزت دی لا ریب اور بے عیب کتاب قرآن مجید فرقان حمید چوں چند الفاظ تلاوت کیتے ہیں جس ضمن و ذیل اندر شہادت امام حسین اور واپسی کربلا دے حوالے نل جتنی اللہ توفیق عطا فرمائی کچھ چیزاں گوش گزار کرانگا دعا فرما واللہ رب العزت حق بیانی دی توفیق عطا فرمائے صوفی خالد سلطانی صاحب راتی فرما لگے تینہ جمعہ چا مواد بڑا ہو گیا تھے ان شہادت پڑھے آئے تو میں کوشش کرانگا شہادت بھی پڑھا اور دل میں رہے اسی کہ واپسی کربلا دے حوالہ نل چند معروضات عرض کران تو ٹائم دے اندر رہیں دیا ہویا جتنی اللہ رب العزت نے توفیق عطا فرمائی توفیق الہی نل انشاءاللہ العزیز چند بات عرض کرنی ہیں رب العالمین نے ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم ان الذین یؤذون اللہ قرآن سبحان اللہ ان الذین یؤذون اللہ فرمایا شک نہیں کرنا او لوگ جنہاں نے اللہ نو دکھ دیتا ہے اللہ نو تکلیف دیتی ہے ورسولہ اور دے رسول نو تکلیف دیتی ہے لعنہم اللہ فی الدنیا والآخرہ فرمایا دنیا وچ بھی ہونا تے لعنتے تے آخرت وچ بھی ہونا تے لعنتے جڑا لعنتی بندہ ہوئے او دا منہ دس دیندہ ہے اے لعنتی ہے جدے تے لعنت پئی ہوئے ساڑھے بابے اندر او دا منہ نہیں بیکھے لعنت پہ گئی ہے وہ دا کام نہیں چنگا وہ تے لان اچھا جیدے تے بندے دی لانت پوے او دا منہ بڑا پیڑا لگ دیا تے جیدے تے اللہ دے رسول دی لانت ہو جائے او کڈا کو پیڑا ہوئے گا میں آیت ان گفتگو کراں تو ٹائم درکار ہے بس ایک جملے دا سہارا لے کے اگے لے جانا چاہنا صاحبو اللہ نہ چھویا جا سکتا ہے نہ پکڑیا جا سکتا ہے نہ مقید کیتا جا سکتا ہے فَأَيْنَمَا تَوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ جدھر بھی دیکھیں اللہ کا جلوہ نظر آتا ہے شرق و غرب جنوب و شمال جدھر بھی دیکھیں جلوہ اللہ کا نظر آتا ہے اللہ نو بندہ چھو نہیں سکتا اللہ نو بندہ پکڑ نہیں سکتا تیری میری اکھ اللہ نو ویکھ نہیں سکتی اللہ نو رسول اللہ نو تے ویکھ سکتی ہے آئے جدے وچ خدا دا جلوہ فرمایا من رآنی فقد رأى الحق فرمایا جن نے میں نو ویکھنا ہے وہ مصطفیٰ نو ویکھے تے مصطفیٰ کیا جن نے میں نو ویکھے ہے ان نے محمد دے خدا نو ویکھے ہے تو جن نے تکلیف رسول اللہ نو دیتی ہو چاہے امی عائشہ صدیقہ تے الزام بہتان لگا وے صحابہ تے سب کرے گالی گلوچ کرے وہ بھی رسول اللہ نو دکھ دیندہ ہے چاہے کربلا دے ٹبے تے کوئی حسین دے لالا نو شہید کرے حسین دے بھانجیاں نو شہید کرے حسین دے بتیجیاں نو شہید کرے حسین دی گردن کٹھے وہ بھی رسول اللہ نو دکھ دیندہ ہے تے جڑا رسول اللہ نو دکھ دے وے وہ یہ مترادف ہے کہ انہیں اللہ نو دکھ دیتا ہے صاحبو آج کربلا مولا والیاں دا ذکر خیر کرنا سے بیٹھے ہیں تے میں ایک جملہ پچھلے تو جمعہ عرض کیتا سی میں کہا سی جیڑا نام سید حسین ہے نا وہ اس واسطے کربلا وچ نہیں سی گیا کہ لوگ کولیاں تے چل دے رہے ہیں اس واسطے گیا سی میرا امام کے لوگ انگاریاں تے چلن میں کہا سی میرا امام کربلا وچ اس واسطے گیا ہے کہ لوگ محمد دے اشاریاں تے چلن لوگاں نے لباس بدل لے دیکھ لو وہ لباس کالے لباس پہن لے 10 دن انہاں تے غم انہاں نو پتہ ہے کہ جدوں محرم آیا ادو سانو غم آنا ہے غم دی یہ کیفیت ہوندی ہے غم تے جدوں ہوندا ہے تے غم ہوندا ہے پھر غم جڑا ہے وہ کسے پاسے ویکھن نہیں دیندا غم ہوندا ہے لباس لوگاں بدلے میں کہا بدلو لباس لیکن میرا حسین صرف لباس بدلان نہیں آیا میرا حسین تے کردار بدلان آئے ہیں اس واسطے میرا حسین کربلا وچ گیا ہے اور مزید ایک جملہ سنو مرکزی جامعہ مسجد بلال وچ بیٹھنے والے ہو دور دراز سونے والے ہو حسین کوئی تخت واسطے نہیں گیا ایک گھر کہندا تخت واسطے گیا ہے ایک گھر کہندا نہیں تخت دی گل کوئی نہیں سی نفس واسطے گیا اپنے نفس واسطے
اور میں کیا نفس واسطے نہیں، میرا حسین نفوس واسطے گیا ہے. کدی موقع ملیا تو انشاءاللہ پھر تو گفتگو کرانگے. نفوس واسطے ہو سکتا ہے نیٹ تے چڑھ جڑی میں تقریر محفل پاک تے کیتی ہے انگرے علی انشاءاللہ آ جائے گی، تسی دی ساری ڈیٹیل لے لو گے. نفوس نو بچان واسطے گیا، نفس نو بچان واسطے نہیں. نفس اپنا ہے تے نفوس ہے بیٹھے. پھر نفوس بھی نفوس قدسیہ، نفوس نو بچان واسطے گئے نے، نفس نو بچان واسطے نہیں. کی سمجھ دیو یزید کہندا نہیں سی تانوں گورنری دینا، لیکن حسین نے کہا تخت نہیں لینا. کیوں؟ جڑا تخت دو دینا ہے دھیان کر، اے تخت بلاندے یا محمد دے کندھے زیادہ بلاندے نے. تو تخت نو رونا ہے پیا کہ تخت جنوں محمد دا مصلی لب جے، جنوں مصطفیٰ دا ممبر لب جے، انہوں تختاں دی لوڑ ہوندی ہے. تو تخت دی گل کرنا ہے، میں تے مصطفیٰ دے کندھیاں تے سوار ہوئے ہیں. خدا دی قسمیں سدرہ تھلے رہ جاندے، مقام سدرہ تھلے وے تے میرے نبی دے قدم اتے نے، میرے نبی دے قدم اتے نے تے حسین خدا دی قسمیں نبی دے کندھیاں دے بھی اتے نے. اس واسطے میرا نبی نفس دی خاطر نہیں گیا، نہ تخت دی خاطر گیا ہے. میرا نبی تے نفوس قدسیہ دی روحانوں تازگی دین واسطے گیا ہے. کربلا مولا حضرت امام حسین علیہ السلام رضی اللہ تعالیٰ عنہ اپنے وارو واری سارے ٹھورے نے. جدو میرے امام دی اپنی واری آئی، میرے امام نے تلوار پکڑی ہوئی ہے، ریگزارے کربلا وے تلوار دی نوک کھبی ہوئی ہے. انج کر کے مٹھی پکڑ کے ٹھوڑی دے تھلے رکھی ہے تے نالے عربی دے شیر پڑھ لے نے، نالے چھم چھم رو رہے نے. کہندے نے روئے سوا سیوا مینوں ماں دی یاد آئی ہے، مینوں باپ دی یاد آئی ہے کہ میں علی اکبر نو تیار کر کے آپ ٹورے اونا محمد نو تیار کر کے میں آپ ٹورے اور نو لاڑا کربلا دا بنا کے میں آپ ٹورے. حضرت حلال نو میں آپ ٹورے تے زہیر ابن قین نو میں آپ ٹورے، عباس علمدار نو میں آپ ٹورے. اور میری واری آئی ہے، میں نو کون تیار کرے گا، میں نو کون سواری تے سوار کرے گا. او بیمار زین العابدین جڑے ویلے اللہ دی قسمیں بڑھا بابا ہوئے، انہوں ٹھوکر لگے نماز پڑھنا ہے تے ٹھیڈا لگ جائے. بڑا پہ وچ بھی کہندا ہائے نہیں میری مائیں تے جنہیں اپنے ہاتھ دے نال علی اکبر دا لاشا چکے آیا ہوئے گا، جنہیں اپنے ہاتھاں دے نال عباس دے بازو کٹھے کیتے ہون گے، جنہیں اپنے ہاتھاں دے نال عباس نو لاشا اٹھا کے لے آندا ہوئے گا، جنہیں اپنے ہاتھاں دے نال پتیجے دا لاشا اٹھائے، جنہیں اپنے ہاتھاں دے نال بھانجیاں دے لاشے اٹھائے نے. اہل دل بیٹھے ہوئے ہو سینہ چھلنی ہو جائے گا. او میرے امام دی اکھاں وچوں آنسو روانے، کہندے نے مینوں ماں دی یاد آئی ہے، میرے موڈے تے ہاتھ آئے، انج لگے جویں میری ماں زہرا بطول آ گئی ہے. کہندے نے میں ڈر دی ماری اکھ نہیں کھول داؤ کتے میری ماں چلی نہ جائے. میں اکھاں بند کیتیاں ہوئیاں نے کتے میری ماں چلی نہ جائے. کہندے نے میں روئی جا رہے ہوں، اچانک مینوں پچھوں آواز آئی ہے وے ویرا رونا کیوں ہے. کہندے نے میں مڑ کے ویکھے زارا تے نہیں سانیے زارا کھلوتی ہوئی. آکھیا وے ویرا کیوں رولے، آکھیا اے سانیے زارا رونا اس واسطے مینوں تیری تے اپنی ماں دی یاد آئی ہے، مینوں تیرے تے اپنے بابے علی دی یاد آئی ہے. اس تین پچھو جدے سامنے او دی ماں دی جدائی دی گل ہوئے دیاں لئی پردے سوے بابل تے پتران لئی جاگیراں چپ رہنا اے منہ کھجنا کہنا تے دھیاں دیاں تقدیراں
سید حسین علیہ السلام رضی اللہ تعالی عنہ آپ نے صوفی خال سلطانی صاحب ہمشیر نو آکھے ہمشیرہ میں نو اپنے تے تیری ماں دی یاد آئی زینب نو آکھے آیا زینب میں نو اپنے تے تیرے بابے علی دی یاد آئی انہوں پوچھو جدے سر تے باپ دا سویا کوئی نہیں پوچھو انہوں جدے سر تے بابل دا سایا کوئی نہیں خدا دی قسمیں باپ دنیا تے موجود ہوئے او دی سیلری تھوڑی بھی ہوئے گھر وچ برکت نظر آؤں دی اولاد زیادہ کما کے لے آئے انہی کمائی وچ برکت نہیں ہوئے گی جنہی باپ دی کمائی وچ برکت نظر آئے گی لیکن جدو باپ دنیا تو چلا جائے خدا دی قسمیں آسائشہ چلیاں جلدیاں نے ازمائشاں جلدیاں نے چچے تھائے آگے کہنے او بتیجیو نارو اسی توانو باپ والا پیار دیوانگے خدا دی قسمیں میں اپنی نظرہ نہ لوکھے بڑے ایسے چاچے تائے دعویٰ کرنے والے اسی توانو باپ والا پیار دیوانگے وہی دشمن بن کے یتیمہ دا مال کھون دی کوشش کر دینے باپ مرے اے سیرو ننگا خووے اے تے ویر مرے کنڈ خالی ماما مرنے محمد بخشا ایتے کون کرے رکھوا علی سید حسین نے آکھے اے زینب میں نو اپنے باپ علی دی یاد نے روا دیتے میں نو ماں دی یاد نے روا دیتے سیدہ زینب نے آکھے اوے ویرا کیوں رولے آکھے علی اکبر نو میں ٹورے قاسم نو میں ٹورے اولا محمد نو میں ٹورے ان میری واری آئی ہے میں نو کون ٹورے گا سیدہ زینب نے آکھے ہوئے ویرا نارو جدو پرا لاڑا بن دینے ویرا نو پینا سواریاں تے سوار کر دیا نے جدو لاڑا بن دی واری آن دیئے پینا گانے بن دیا نے ویرایا میں تینو آپ تیار کر دینیا میں تینو آپ تیار کر دینی سیدہ زینب نے گٹھڑی کھولی گٹھڑی دے اندر ایک امامہ نکالے اس امامے نو سر حسین دے سر تے رکھے میرے امام نے آکھیا زینب امامہ بڑا پرانا ہے آکھیا بے ویرائے نو پرانا نا آکھیں اے او امامہ جڑا میرا دی راتی تیرا میرا نانا مصطفیٰ پاک لا مکان تے گیا ہے بے ویرائے نو پرانا نا آکھیں اے تے او امامہ جڑا میرا دی راتی تیرا میرا نانا مصطفیٰ لا مکان دا دولا بن کے پاک گیا ہے حضرت امام حسین دے ہاتھ میں ذوالفقار حیدری دیتی ہے نظامی رے حمزہ والا دیتا ہے ذرا دلانو سنبھال کے گناہگار کرو کربلا دی تاریخ سنے آجے میرا امام کڈا شجاع ہے کڈا بہادر ہے میرے امام آپ دے ہاتھ میں ذوالفقار حیدری نظامی رے حمزہ والا حضرت سیدہ زینب نے ایک کپڑا لے کے کمر تے بلے سنو گے جملہ سینہ چھنی ہو جائے گا تواڈے سینے وچ کیڑا کوئی پتھر دا دل میرے امام نے آکھے اے زینب جڑی چادر بنیاں بڑی پرانی ہے آکھے وے ویرائے نو پرانی نہ سمجھی اے او چادری جڑی تیری میری ماں سر تے لیندی رہی ہے اے چادر تطہیر ہے ماں دی یاد آئی ہے تے میرے حسین بھی رو رہے نے زارا بھی رو رہی سانی زارا بھی آنسو بخا رہی آنے میرے امام نے سر پہندہ پکڑ کے موڈے نہ للا لے اتے سر تے شفقت والا ہاتھ رکھے تے رو رہے نے لگیاں والے
کدی چپ نہیں جے کر دے اے نوجواناں نو پوچھو تسی کیوں روندے ہو چٹی داڑھی والے بزرگاں نو پوچھو تسی کیوں روندے ہو حاجی صاحب نو پوچھو کیوں ہنسو بغا رہے ہو آکھن گے ساڈا تعلق حسین دے نال لگیاں والے لگیاں والے کدی چپ نہیں جے کر دے پاویں دئیے لکھی دلا سے ٹر جاویں او دلدار جناں دے تے او جاویں کھڑے پاسے دنیا ڈاڈی اسیں یا ماڑے دنیا ڈاڈی اسیں دنیا ڈاڈی اسیں یا ماڑے ات ڈر دے اف نہیں کر دے ٹر جاونے محبوب جنا دے او نہ جاؤں دے نا مر دے میرے امام ماں دی یاد وچ رو رہے نے سجدہ زینب رو رہیاں نے سجدہ زینب نے آکھے وے میرا ذرا گردن نیویں کری حسین سید نے گردن نیویں کیتی ہے ثانی زارا نے گردن تو چومے ہے آکھے آیا ہے ثانی زارا ذرا اپنے گھٹ میرے اگے کری ذرا کلائیاں میرے اگے کری جیسے ویلے کلائیاں اگے کی تیانے تینج کر کے حسین ہم شیر دی کلائیاں نو چومے ہیں حضرت ثانی زینب ثانی زارا دیاں چیخاں نکل گئی آنے آنکھیں وے ویرا کاج تک میریاں کلائیاں نو نہیں چومے وے ویرا میریاں کلائیاں نو کیوں چومے آنکھیں بیل جدو ماں دے وصال دا وقت قریب آئے میری ماں نے میں نو کھول بلایا آکھیا حسین تینوں کربلا میں شہید کر دیتا جائے گا اما جان کوئی گل نہیں میں جان قربان کر دے آگا آکھیا حسین میرے پترا جدو تیرا نیزے دی انی تے سرے ہوئے گا ظالم تیری پین دی کلائیاں تے ہاتھ کھڑیاں لال گے تیری پین دیا کلائیاں وچ خون رسے گا میں حسین اپنی پین دیا کلائیاں تے ہاتھ کڑیاں لگل تو پہلا پین دیا کلائیاں نو بوسا لے لیں حسین دی یاد وچ رون والے ہو اگلا جملہ سنو گے تڑپ جاؤ گے آکھیا حسین میں تیری گردن نو تاں چومے بھائی جان تواڈے گلے نو تاں چومے میرے بابے علی نے مینوں وصیت کیتی سی آکھیا سی اے زینب تیرے ویر دی گردن کٹی جائے گی تے اپنے ویر دی گردی کٹی جان تو پہلا اپنے ویر دی گردن دا بوسا لے لئی ہمشیر ویر دے سینے نال لگ گئی خدا دی قسم پہنا نو بیا کے ٹوری ہے جڑے ویلے آکھ گلے لگ دیاں نے اونا دی رخصتی دا ویلا ہوندے
لگیاں نے انج لگدا جویں زمین آسمان ایک ہو گئے سانو پتہ ہے وڈے ویلے جا کے ملاقات ہو جائے گی لیکن سیدہ ثانیہ زہرا نو پتہ ہے جڑا جاندے مڑ نہیں آوندا ہن جس ویلے گئے ٹورن لگیاں نے تے حضرات گرامی اکھاں وچوں آنسو رواں نے آکھے یا وارو واری وارو واری اے ٹورے گئے سارے ہونے آئی حسین دی واری خیمے وچوں زینب بولی خیمے وچوں کدی تصور بنو آسے پاسے لاشاں پئی آئی ہوئی ہیں اے کربلا دا لاڑا جا رہے ہیں تے زینب کہندی نے وے ویرا تو شجاعت دی اخیر کر دے گا میں صبر دی اخیر کر دے گی وے میرا تیرا امتحان ختم ہونے والا ہے میرا اور امتحان شروع ہونے والا ہے وے میرا لوگ جگتے مثالاں دین گے تے آکھن گے حسین ورگا ویر کوئی نہیں تے زینب ورگی ہمشیر کوئی نہیں وارو واری اے ٹورے گئے سارے ہونے آئی حسین دی واری خیمے وچوں زینب بولی وے میں صدقے میں واری خدا دی قسم سر تے باپ دا سایہ نہ ہوئے بیٹی شادی شدہ ہوئے تے ویر ملن واسطے جائے پہن دے قدم زمین تے نہیں لگ دے جدوں ویر آؤندے نے پہنا کہندیاں نے صدقے جائیے واری جائیے قربان جائیے تے جدوں شاجی قبلہ ویر چلے جان لینے تے لک ول کمر ولوے کے کہندیاں نے مولا میرے ویر نو تتی ہوا نہ لگے سیدہ زینب کہندیاں نے اے ویرا میں تیرے تو قربان ہو جاؤں میں تیرے تو واری واری جاؤں لمبی گل نہیں کردہ میرا امام مختلف خیمے وچ مل دیا بی بی سکینہ آپ دے خیمے وچ گئے نے جا کے دستے شفقت رکھے آکھے اے سکینہ اپنے باپ دا آخری پیار لے لے اے سکینہ میرے جان دا ویلا آ گئی میرا آخری شفقت بریا پیار لے لے حضرت سکینہ کہندیاں نے بابا اوتھے چلے او جتھے ویر علی اکبر گئے تے مڑ نہیں آیا اوتھے چلے او جتھے ویر قاسم گیا ہے تے مڑ نہیں آیا اوتھے چلے او جتھے اونو محمد گئے نے مڑ نہیں آئے اوتھے چلے او جتھے چاچا عباد گئے مڑ نہیں آیا اوتھے چلے او فرمایا ہاں بیٹی میں اوتھے چلے آکھیا بابا ٹر جایا جے پر میں نو جاندیا سوال دا جواب دے جاؤ سکینہ کی سوال کرنے کر میں سکینہ نے دا سخی دو تراوا آکھیا بابا میں نو دسو تے سی یتیم کنو آندے نے بابا یتیم کنو آندے نے فرمایا بیٹی تو 7 سال دی بچی تینوں کیویں پتہ لگیا یتیمی دے بارے کہندی ہے بابا میں کی دساں
خیمیاں وچوں ہولی ہولی آواز آؤندی ہے تھوڑی دیر تو بعد سکینہ یتیم ہو جائے گی میرے امام نے فرمایا خواہ بیٹی نہ پوچھ بیٹی یہ مصیبت عظیم ہے ارے مر جائے جس کا بابا وہ بچہ یتیم ہے نہ پوچھ بیٹی یہ مصیبت عظیم ہے ارے مر جائے جس کا بابا وہ بچہ یتیم ہے انتی کہندی ہے بابا جے اتھے جانا جے جتھا مڑ کے واپس نہیں آونا پھر نہ جایا جے او یارو کسے دا باپ باہر دے ملک کم واسے جاوے بچے رپورٹ تے چھوڑن جان تو سا میرے نال زیادہ ایسے مواقع ویکھے ہونگے پتر جدوں بابل نو مل دینے ہائیاں مار کے رون لگ پیندے نے ننیاں ننیاں بیٹیاں لتانو جفا مار لیندیاں نے انہاں نو پتہ ہے بابل نے سال بعد آ جانے بابل نے 2 سال بعد آ جانے لیکن جس سکینہ نو پتہ ہے جڑا جلد مڑ نہیں آؤندا آکھیا بابا نہ جایا جے آکھیا بیٹی تمہیں میں نو بڑی پیاری لگنی ہے لیکن تیرے نالوں زیادہ میں نو نانے دا دین پیارا لگ دے مجھے جانا پڑے گا دین کی خاطر اے بیٹی میں نو جانا پڑے گا حضرت امام حسین جان لگے تے بیٹی جڑی ہے باپ دیاں لتانوں جفا مار کے کھلو گئی ہے او تیاں پترہ والے بیٹھے ہوئے ہو پتر آ کے لتانوں جفا مارے بندہ کدی پتر نو اٹھا لیندے کدی اگنور کر دیندے لیکن جدوں بیٹی آ کے لتانوں جفا مار دیئے باپ دے رانگٹے کھڑے ہو جاندے نے او بندہ پیار کرن تو بغیر رہ نہیں سکدا سکینہ ورگی تھی کوئی نہیں حسین ورگا بابا کوئی نہیں بیٹی نو سینے دے نال لائے آکھے بیٹی صبر دا دامن تھا تو صابرہ دے سلطان دی بیٹی ہے بیٹی تو حسین دی لخت جگرے اینا آنسوان کپڑے نال صاف نہ کرو اینا آنسوان اپنے چہرے تے ملوئے معاشر دے میدان وچ میرے نبی آپ آکھن گیا اونے جڑے میرے نواسے دی یاد وچ آنسو بہان والے میرے نبی دے دیوانے ہو حسین پاک دے مریدو جدوں تھی نے جفا مارے ہیں نا تے میرے حسین بہ کے تے تھی دا متھا چومے ہیں تے انج ہاتھ نو بوسا دیتا ہے تھی کہندی ہے مینوں پیار نال ہی چھڑ چلے ہو نا پیار نال ہی چھڑ چلے ہو مینوں تے تواڈے کندھے تو بغیر سینے تو بغیر نیند نہیں آوندی فرمایا تھیے اج تو بعد علی اصغر میرے نال سویں گا تو اپنی ماں نال سویں گی بابا مینوں تے تواڈے سینے تے سر رکھ کے نیند آوندی ہے او یارو حضرت سیدہ زینب نو میرے امام نے بلایا فرمایا زینب انو اندر لے جا میرے وال ویکھیا جے تڑپ جاؤ گے اینج ہاتھ پھڑیا سیدہ زینب نے سکینہ دا بی بی سکینہ دا ہاتھ پھڑیا تے کھچ کے خیمے وال کھڑن تے تی زور لائے اپنے بابے وال اے زور لان خیمے وال او زور لائے بابے وال اینج ہاتھ چھٹے آئے تے دوویں ہاتھ سکینہ نے پپھی دے اگے بننے نے بن کے کہنیاں نے پپھی اماں اج تک میں تواڈے کول منگیا کچھ نہیں پردے سن کو منگ لے سکینہ کی منگنی جو منگے گی میں تینوں عطا کر دیواں گی آکھیا پپھی اماں مینوں تیرے اگے کہ ترلا مارن دی ضرورت پیش آ گئی تھی یہ تو ترلے تو بغیر گل کر آکھیا پپھی اماں تسی رج کے اپنے ویر نو ویکھ لونا اے ویر حسین تواڈے سامنے کھلوتا ہے تے میں رج کے اپنے بابے حسین نو ویکھ لینی ہاں
ਪੁੱਛੋ ਕਿ ਥੋੜੀ ਦੇਰ ਤੋਂ ਬਾਅਦ ਤੁਹਾਨੂੰ ਤੁਹਾਡਾ ਵੀਰ ਨਹੀਂ ਲੱਭਣਾ, ਮੈਨੂੰ ਮੇਰਾ ਬਾਬਾ ਨਹੀਂ ਲੱਭਣਾ। ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ, ਜਿਸ ਵੇੜਿਓਂ ਧੀ ਰੁਖਸਤ ਹੋਵੇ ਨਾ, ਉਸ ਵੇੜੇ ਉਹਨੂੰ ਬਾਪ ਦੀ ਮਈਅਤ ਰੁਖਸਤ ਕਰਨੀ ਪੈ ਜਾਏ ਨਾ, ਉਹ ਜਿਹੜੀਆਂ ਭੈਣਾਂ ਵੀਰਾਂ ਕੋਲ ਪੁੱਛ ਕੇ ਆਂਦੀਆਂ ਨੇ ਆਂਡੀ ਕਿਹੜੀ ਪਕਾਵੀ, ਜਦੋਂ ਬਾਪ ਦੁਨੀਆ ਤੋਂ ਟੁਰ ਜਾਏ ਉਹੀ ਭਰਾ ਸਿਰ ਤੇ ਹੱਥ ਰੱਖ ਕੇ ਆਂਦੇ ਨੇ ਭੈਣ ਮਈਅਤ ਚੁੱਕ ਲਵੀਏ। ਧੀਆਂ ਲਈ ਪਰਦੇ ਸੁਵੇ ਬਾਬਲ ਇਤੇ ਪੁੱਤਰਾਂ ਲਈ ਜਗੀਰਾ ਚੁੱਪ ਰਹਿਣਾ ਮੂੰਹ ਖੁਜ ਨਾ ਕਹਿਣਾ ਧੀਆਂ ਦੀਆਂ ਤਕਦੀਰਾਂ। मेरे इमाम करीब आए, मेरे इमाम ने बेटी नू सीने न लाया, दस्ते शफकत रखिया और फरमाया बेटी सबर दा दामन छूटने ना पाए, बेटी वावेला ना होवे, बाल ना नोचे जान, सीना को भी ना कीती जाए, मातम ना कीता जाए, क्योंकि मातम मेरे नाने नू भी पसंद नहीं, मातम ना कीता जाए, सीना को भी ना कीती जाए, पर्दे पमाल ना कीते जान। वसीयत करके नसीहत करके मेरा इमाम टुरे है ते धी हजरत परियां निगाह नाल वेखदी आखिरी खुतबा जाके मेरे इमाम ने करबला दे टिब्बे ते दिता है, फरमाया अल्हम्दुलिल्लाहिल्लज़ी फद्दलना औ कमा क़ाल अल हुसैन, फरमाया अल्लाह दा शुक्र अदा करो, जिस मैं अल्लाह दा शुक्र अदा करना जिन्ने सानू फजीलतां अता फरमाईयां। आपने लंबा खिताब है, मैं जल्दी गल अगे ले जाना चाहना, खुतबा दिता ना ते आखन लगे दसो तुसी जानदे रही मेरा नाना मैनू कंधियां ते उठांदा रहा है ते मैं नाने दियां जुल्फां नू अपनियां लगामां बनांदा रहा, ओए तुहानू याद नहीं मेरियां रगां विच ते मुस्तफा दा खून है, मेरे खून दे प्यासे हो गए। तकरीर ऐसी कीती कि यजीदियां दे दिलां ते भी असर अंदाज हो गई, जादू हो जड़ा सर चढ़ के बोले। बेगानिया ते जदों तकरीर मौसर हुई ते 18 साल दा जवान यजीदी बोलिया, आखन लगा इंजे ही सारे रोन लग पे, असी ते वरगला के झूठ मार के इन्हां नूं नाल लैके आए हां ते हुसैन दी तकरीर ते मुअस्सर हो गई है, असर अंदाज हो गई है। अगर इसी तरह ये तकरीर करदा रहा ते साडे हथों मैदान चला जाएगा, असी ते झूठ बोल के ले आएंगे हुसैन ने बगावत की थी है ते माज़अल्लाह हुसैन बागी हो गया, इदी ते तकरीर असर पे कर दी है। हुसैन आख्या क्यों ना असर करे, इस जुबान नाल मैं कौन वाली जुबान नूं चूसदा रहा हां, मेरे जिहा गुनाहगार बयान करे तेरी मेरी अख विच आंसू जारी हो जाए ते जिथे हुसैन खिताब करदा होवे, जिथे अली दा लाल तकरीर करदा होवे, पहला करो ना क्या हुसैन तकरीरां दी लोड़ नहीं, बैत करनी है ते कर, फरमाया करनी हुंदी ते कतर देंदा, मैं बैत करनी हुंदी ते कतर। उन्होंने आख्या तख्तो ताज मिलेगा, फरमाया मैं तख्तो ताज वास्ते नहीं अपने मुस्तफा नाने दे इमामे दी बुलंदी वास्ते आया। क्यों कि जदों मैं अपने नाना जान दे कंधियां ते सवार साउना मेरे पैर फड़े सन ते आख्या सी पुत्रा तेन घुट के फड़िया तू डौले ना, मैं अपने नाने दा इमामा फड़िया सी, आख्या सी नाना जी तुसी मैनू ना डिगन दे आ जे, मैं तुहाडा इमामा नहीं डिगन देंगा, पुत्र ते दे देंगा, मैं लाल ते कुर्बान कर देंगा, भतीजे कुर्बान कर देंगा और मैं तन मन धन दी बादी लगा देंगा, पर मैं उसे हाथ विच हाथ नहीं देंगा जिन्हों मैं आप बेनमाजी वेखे है, जिन्हों आप शराबी ते कबाबी वेखे है, चूंकि यजीद दी परवरिश उबाश लोगां विच होई है और हुसैन दी परवरिश मुस्तफा दी गोद विच होई। खुल के कह लो सारे सुभान अल्लाह। उन्हें आख्या फिर इमाम तैयार हो जा, फरमाया मैं कोई अज दा तैयार हाँ, जदों जबरील मट्टी करबला दी लैके आया सी मैं ते उदन दा तैयार हाँ, तैयार हो जा। फरमाया जिदन मेरे बाबे ने इत्थे आके करबला विच डेरा लाया ते लेटे ते उन्होंने ख्वाब वेखिया ते उठे ते फरमाया इत्थे मेरे पुत्र दे खैमे लगणगे, इत्थे मेरे लाल शहीद होणगे, ओ मैं ते उदन दा तैयार हाँ। जिदन मेरे वास्ते जन्नत विचों जोड़ा आया सी ते हुसैन वास्ते सुरख रंग दा जोड़ा
تے حسن واسطے سبز رنگ دا جوڑا او میں تے اودن دا تیار ہاں جدن میرے مصطفیٰ نے میری گردن تو چومیا تے میں پوچھیا نانا کیوں چوم دے ہو ایتھوں فرمایا تیری گردن کٹی جائے گی میں تے اودن دا تیار ہاں گلاں بڑیاں میں جلدی نہ لگے بات نوں لے جانا چاہنا میرے امام آپ نے آکھیا چلو حل من مبارزین دے نعرے لانا لے آؤ میرے ول عمر بن سعد سارے نوں آکھے چلو تے سارے 10 قدم پیچھے ہٹن انہاں کہیا اگے نہیں جاندے انہاں کہیا عمر ویکھ ہوئے کدی حسین وچوں نبی دا جلوہ نظر آوندا ہے کدی علی دا جلوہ نظر آوندا ہے اسی کیویں جائیے کدی علی دا جلوہ نظر آ رہے ہیں کدی حسین ابن علی وچوں نبی دا جلوہ نظر آ رہے ہیں اسی کیویں جائیے میرے حسین نے آپ اپنی سواری نویڑی ماری اے 22,000 دا لشکر تے میرا امام وچ کود گیا ہے انہاں تلواراں ننگیاں کر لیاں نیزیاں دیاں نگیاں سیدھیاں کر لیاں تیراں دی بارش پا دتی میرا امام جا رہا جدوں انہاں دیاں سواریاں دوڑیاں میرے امام دی بھی سواری دوڑی حاجی صاحب ایک واری گرد و غبار رہی ہے نظر نہیں آ رہا حسین کتھے نے تے کیڑا کیڑا یزیدی حسین دیر دے گرد جڑے او تلواراں لہرا رہا ہے اچانک حضرت شہربانو حضرت رباب ام لیلا زینب دیکھو لائیاں آنکھیں کہنیاں نے اے مرشد زادی سانو تیرا ویر نظر نہیں آ رہا سانو ساڈا سہاگ نظر نہیں آ رہا لگدا ہے اسی بیوہ ہو گئیاں لگدا ہے ساڈا سہاگ گجڑ گیا اچانک گرد و غبار اے جڑی خاک آلود ماحول بنے ہیں جدو چھٹے ہیں تے گرد و غبار نیوی ہوئی ویکھیا علی دا لال سواری تے بے کے تلوار لہراندا جا رہا ہے سیدہ زینب نے آکھے ہے سنیا جے میرے بابا جی حضور دا جملہ میرے بابا جی حضور مربی و محسنی و مرشدی و ابی سلطان الوائزین بابا خطابت حضرت علامہ الحاج پیر محمد مشتاق احمد سلطانی حافظہ اللہ تعالی ودام ذلہ آپ نے جملہ تھے ارشاد فرمایا جدوں گرد و غبار تھلے ہوئی حضرت زینب ویکھ کے کہندیاں نے نی شہربانو نارو نی لیلا نارو نی رباب نارو اے ویکھ جن نے سارے انو اگے لائے جڑا پیچھے پیچھے تلوار ذوالفقار حیدری لہراندا جا رہے آئے اوئی تے میرا ویر شہربانو کہندیاں نے میں پہلو ہی من دی سا شیران دے پتر وی تے شیری ہوندے نے یا حق باہو سچ باہو شیران دے پتر بھی شیری ہوندے نے علی کا گھر بھی کیا گھر ہے جسے دیکھو وہ شیر خدا نظر آتا ہے حضرت امام حسین کٹتے جا رہے کسے دا سر کوئی نہیں کسے دے سینے وچ وار کسے دا بازو کوئی نہیں کسے دی لت کوئی نہیں کوئی وار کر دو دے وار نو روک کے حسین وار کر رہے کوئی اگے ڈھال کر دے حسین دی تلوار انہوں بھی کٹ کے دے سینے تے وار کر رہی حضرت امام حسین آپ نے سینکڑوں یزیدیاں نو واصل جہنم کیتے ایک ظالم نے دائیں بازو تے وار کیتے او دا ناظر بن شریک ایک ظالم نے بائیں بازو تے وار کیتے او دا سنان بن انس ایک ظالم نے زیر ناف نظام مارے میرا امام جدوں سواری تو تھلے آن لگے او یارو اسی تیران دے نشان پہ گئے تلواران دے زخم آ گئے میرے امام دا خون نکلنے پہ آؤ جڑے ویلے سواری تو نیچے آن لگے خیال آیا علی اکبر ڈگیا سی تے چھک کے میں لے آندہ سی
ہونا محمد گرے نے تے چک کے میں لے کے آیا عباس دے بازو کٹے گئے نے او دے بازوانوں علیحدہ علیحدہ جگہ تو کٹھیا کر کے او دے جسم نو چک کے میں لے آیا ہن میں زمین پہ جا رہا ہوں میں نو کھول اٹھائے گا تھلے کہنے نے کو جھولی آ گئی اس جھولی والے نے میریاں زلفاں وچن کر کے انگلیاں دے نال کنگھی کیتی تے آکھیں آیو میرے لجپال وے پترا کربل دے آؤ مہمانا اے وے میں آئی اماں تیری او بیٹھائی تیرا نانا حضرت محترم بالآخر میرے امام دے سینے تے نا شمر لائن آ کے بیٹھا ہے آپ نے فرمایا حالی بھی جہنم تو بچ جائے انہوں نے کہا سجدہ تیری جان جان دی پی حالی بھی سانو جہنم تو بچانا ہے پیا فرمایا میرا نانا بھی جہنم دے گڑیاں بچ جان والے نو کٹ دا رہے ہیں تو میں تنو حالی بھی کہنا بچ جا او ساکھیا نہیں میں یزید کو لو انعام لینا ہے آکھیا پرا ہو جا وہ دا سینہ ویکھیا تو تے چت کبرا یعنی پھلویری دا نشان حضرت امام حسین نے ویکھیا کہ صدقتا یا رسول اللہ نانا جان تو سچی آکھے سچ آکھے سو کی تیرے نانے نے سچ اینا کلمہ پڑھے مصطفیٰ دا او کی تیرے نانے نے آکھے میرے امام نے آکھے میرے نانے نے آکھے سی میری آل اولاد تے کہ چتکبرہ کتا وار پیا کرتا ہے میں تیرے سینے تے نشان ویکھ لیا پر پرا ہو جاؤ میں نو نماز ادا کر لین دے اونا بھی آکھے سی اذان پڑھو حسین دی تلوار رک جائے گی اذان ہوئی تے تلوار حسین دی رک گئی ہوئے ہے میرے بدے ہاتھ نے حسین نے اذان سن کے تلوار روکی ایسی کاروبار کیوں نہیں روکیا حسین دی تلوار رک گئی وہ ایسا شٹر ڈاؤن دکاندہ کیوں نہ کیتا حسین دی تلوار رک گئی ایسا اپنے کاروبار بند کر کے اللہ دے حضور کیوں نہ آئے اج جمعۃ المبارک یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع بیع ختم کر دیو خرید و فروخت بند کر دیو تے اللہ دے ذکر واللہ جاؤ ادھر تے تلوار تھلے آ گئی تیرا میرا کاروبار کیوں نہ تھلے آیا دکان بند کرن لگیا ہے نہ سوچیا کہ 1.5 گھنٹہ 2 گھنٹے بابا جی کل جانا ہے تے مال چ کمی آ جائے گی اوے مال چ کمی نہیں ہوندی جڑا تیرا مقدر ہے رب نے تینوں دینا ہے میں ایک دکاندار ویکھیا جڑا 7 بجے دکان بند کر کے چلا جاندا تے میں آنا اوے 10 بجے تک تے ہور لوگ بیٹھے نے تو جلدی نال بند کر دینا ہے کہندا مینوں جڑا لنگر ملنا ہے وہ میرا عقیدہ مل گیا ہے میں کچھ بچیاں نو ٹائم دینا چاہنا میرے بچے بگڑ نہ جان مغرب تو بعد باہر نہ جان اس واسطے میں جلدی نال گھر چلا جانا حسینیوں اگر حسین دی تلوار رک سکتی ہے تو تیرا میرا کاروبار بھی اولی پہ گئے ہو تیرا میرا کاروبار بھی رک سکتا ہے دکان بند ہو سکتی ہے ویسے بندے دکھا سکنا ہوں اندھنے بابا جی لیٹ تا انہیں ہاں کہ ساڑھا اس ویلے کم ہوندہ ہے اور میں کیا یہ مال ختم ہو جائے گا اعمال زیادہ کر لیں معاشر دے میدان اعمال کام ہون گئے صاحبو میرے امام سجدے اندر اس ظالم نے سر قلم کیتا ہے سر قلم کیتا ہے اور نیدے دی انی تے حسین دا سارے این آکھے تھی کٹ کے بلند ہو گئے حسین دے لبا میں چو آواز آئی میں میرا گلا کٹیا گیا تے میں بلند ہو گیا اس آکھیا شمر نے مینو یزید کو لو انعام ملے گا فرمایا تینو ملنا ہے مینو رب کریم کو لو انعام مل گئے ہے مینو رب کریم کو لو انعام مل گیا ہے حضرت احتشام پھر رات ساری جنہوں شامی غریباں دے نام نل کتب والے لکھی ہے رات ساری تلاوت دی آواز جی میں مکھی تے بنبنان دی آواز نہیں ہوندی اینی کوچی آواز نل بیبیاں پاکاں تھے قرآن پڑھ دیاں رہیاں علی اوسط بیمار کربلا عابد زین العابدین آپ قرآن دی تلاوت کر دے رہے اور حضرت بی بی سکینہ کہندیاں نے مینوں پپھی اماں نے آکھیا سکینہ سو جا
آکھیا مینوں بابے تو بغیر نیند نہیں آتی، مینوں نہیں ابو جی تو بغیر نیند آتی۔ حضرت بی بی سکینہ آپ نو پھوپھی اماں نے تھپکی دیتی ہے تے مسلے تے کھلو گئیاں، وقت غنیمت جانیا تے بی بی سکینہ جڑی ہے نا جدھر باپ دا لاجر سی ادھر ابا ابا کر دی چلی گئی ہے، ابا ابا کر دی جا رہی ہے۔ اچانک کدی کسے لاشے نو ویکھ دیاں نے، کدی کسے لاشے نو سر تے درد نال گئے کوئی نہیں۔ اچانک کہندیاں نے جدوں میں آواز ماری ہے بابا، جدوں مینوں کوئی پتہ نہیں لگدا، وجود حسین وچوں آواز آئی بیٹی سکینہ ادھر آ جاؤ۔ کہندیاں نے میں گئی ہوں، میں سینے تے ہاتھ لایا تے زخمی زخم لے، تیر نے کئی نیزیاں دیاں نیاں وچ ٹوٹ گئیاں نے۔ میں کہا میں سر کتھے رکھاں، جدوں میں سارا جسم ویکھیا میں قدم ویکھے قدماں تے کوئی تیر نہیں وجیا ہویا، میں اپنے بابے دے قدماں تے سر رکھے لیٹ گئیاں۔ جڑے ویلے لیٹیاں میری بھوپھی مینوں تلاش کردیاں آ گئی ہے، آکھیا نہیں سکینہ ایتھے لیٹی ہوئی ہے، ہاں میں بابے دے قدماں وی سر رکھے ہوئے نہیں سکینہ تینوں تے میں اپنے بابے دے کندھے تے سر رکھ کے نیند آؤندی ہے، اپنے بابے دے سینے تے سر رکھ کے نیند آؤندی ہے، ان پیراں تے سر رکھے ہوئے آکھیا پھوپھی اماں ذرا دھیان نال ویکھے ہوتے سے میرے بابے دا سینہ تیرا نال چھنی ہوئی ہے، میں کی کراں میں سر کتھے رکھاں۔ وڈے ویلے آڈر ہویا ہے یزیدیاں نو انہاں نو قیدی کر لاؤ۔ حضرت سکینہ کہندیاں نے پھوپھی اماں انہاں نو کہو سانو قیدی کر لیا جے سانو اپنے شہیدیاں دے لاشاں کولوں لے چلو۔ حضرت زینب حسین دے لاش دے کول آئیاں نے ویکھ کے کہندیاں نے دوش نہ دیویں میرے باپ بل جایا، اج بہن تیری مجبور کتوں میں تیرا کفن لے آواں، اتھوں شہر مدینہ دور حضرات محترم باتاں بڑی آخری گل سماعت فرما لو۔ میرے امام دا سر جدو یزید دے دربار وچ گیا اور یزید نے آکھیا ویکھ لے علی اوسط وارث آل رسول تیرے باپ نے بغاوت کی تھی، وہ سر تڑ تو جدا کر دیتا گیا، تاریخ شاہد ہے۔ آکھیا ظالمہ اپنی زبان سنبھال کے گل کر، میرا باپ باغی نہیں، میرا باپ حسین باغی نہیں، میرا باپ حق تے۔ آکھیا اچھا تیرا بابا حق تے؟ ہاں میرا باپ حق تے۔ اس آکھیا ویکھ تخت میرے کول، تاج میرے کول، سلطنت میرے کول، حکم نامے میں دینا تے عمل ہوندہ ہے، تے تو انہا تیرا باپ؟ فرمایا جڑے حق والے ہوندے نا کل جا الحق وزحق الباطل، حق آ جائے تے باطل انجے ہی ٹل جاندہ ہے۔ ادھروں مؤذن اذان پڑھن لگا، انہیں اذان شروع کی تھی، میرا امام اذان دا جواب دے رہے ہیں، محبت نہ کہہ لو سبحان اللہ۔ مؤذن اذان پڑھ رہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان لا الہ الا اللہ۔ جدو مؤذن تھے آئے اشہد ان محمد رسول اللہ
أشهد أن محمد رسول الله مؤذن نے فرمایا مؤذن تینوں خدا دا واسطے اذان ایتھے ٹھہرا دے دا یاد آیا ہوئے گا جدوں مؤذن ٹھہر گئے میرے امام نے یزید نو آکھیا او یزید پلید مینوں دس سی اذان وچ تیرے نانے دا نام ہے یا میرے نانے دا نام ہے یزید بخلا گیا کہندا اذان وچ تیرے نانے دا نام ہے فرمایا کر چپ کر جا جدوں تک مؤذن اذاناں دے رہن گے قاری قرآن پڑھ دے رہن گے خطیب خطاب کر دے رہن گے میرا نانا بھی زندہ رہے گا میرا بابا بھی زندہ رہے گا یا غوث حسین تو زندہ ہے تاں اسی زندہ باد کہہ رہے ہیں اسی ہائے حسین نہیں کہیں دے اسی تے واہ حسین کہنا واہ حسین نیزے دی انی تے چڑھ کے بھی قرآن پڑھئے واہ امام زبانہ حق کلام کیتا جے میں تے انہا حسین زندہ باد حسین زندہ باد حسین زندہ اللہ تواڈے آنسواں قبول فرمائے دباد حسین زندہ میرا دل ہے آئندہ جمعہ چونکہ 4 جمعے محرم دے پورے ہو گئے آئندہ جمعہ نیا موضوع اور لے کے آواں انہوں غنیمت سمجھو پھر مقدرہ میں پتہ نہیں اگلا سال ہے کہ نہیں ٹیل مار کے حسین دبا دے حسین اوپر والے پوشن والے بھی ہاتھ بلند کریں گے ساڑی نظر تھلے نہ کوئی آئے کیمرے دی اکھ تھلے نہ کوئی آئے حسین دی اکھ تھلے سارے آ جان گے حسین حسین زندہ باد حسین حسین زندہ باد حسین کل بھی زندہ سی اج بھی زندہ باد حسین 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 زندہ حسین حسین زندہ یزید کل بھی مردہ سی اج بھی مردہ باد حسین حسین اچھا پنجے تو ساتھ دو میں ہی اٹھائے نے میرا دل کر دیا کہ 5 والی زندہ باد کہہ لئیے تے پتہ لگے زندہ بیٹھے نے حسین حسین دبا دے حسین حسین زندہ باد یزید کل بھی مردہ سی اج بھی مردہ باد آکھو حسین دبا دے اللہ صاحب دا حامی و ناصر ہوئے میں تقریباً